وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما أما بعد فيا أيها الناس إن خير الكلام كلام الله وأصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه الكريم من الشيطان الرجيم من همزه ونفسه ونفخه بسم الله الرحمن الرحيم قد أفلح من زكاها وقد خاب من دساها ہر قسم کی حمد و ثنا دلائے اللہ رب العالمین حاکم الحاکمین خیر الرازقین کی ذات بابرکات ان لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء والمرسلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دوستوں اور بزرگوں قابل احترام میری دینی اسلامی ماؤں اور بہنوں
ہر قوم نے اپنی اپنی تاریخ نو دہراؤن واسطے اور اپنے آپ لوگوں کے اندر تاریخ کے حوالے نال پیش کرنے واسطے اپنے اپنے کیلنڈر بنائے. اسی طریقے نال ساڈے ملک کے اندر عموماً 2 کیلنڈر جڑے وہ چلتے ہیں. ایک کیلنڈر چلتا ہے عیسوی جی تاریخ جیڑی ہے آخری وہ 31 دسمبر ہوتی ہے اور وہ ابتدائی تاریخ 1 جنوری ہوتی ہے. اور دوسرا کیلنڈر چلتا ہے اسلامی جہاں ابتدائی مہینہ محرم اور آخری مہینہ ذوالحجہ ہے. لیکن ستم ظریف یہ ہے کہ اسی مسلمان ہونے کے باوجود اس تاریخ کے مطابق چل رہے ہیں جہی عیسائیاں کی جہی عیسیٰ علیہ السلام کے آسمان کو اٹھائے جان کے بعد وہ تاریخ جہی ہے وہ رقم کی گئی ہے. اور عیسائیوں کا یہ عقیدہ ہے نا کہ عیسیٰ علیہ السلام سولی تے چڑھ کے ساڈے گناہاں کا کفارہ بن گئے اور خود مال کے حقیقی کو چلے گئے. نہیں، اللہ رب العالمین نے انہوں نے زندہ آسمانہ وال اٹھایا، قرب قیامت آن گے اور پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے طریقے کے مطابق شادی کروان گے. انہوں نے ہاں اولاد بھی پیدا ہوئے گی، 47 سال تک زمین کے اندر ٹھہر گئے اور پھر فوت ہون گے. امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ میری امت کا ایک آدمی انہوں کی نماز جنازہ پڑھائے گا اور انہوں کی تدفین میری قبر کے اندر ہوئے گا اور قیامت والے دن میں اور عیسیٰ علیہ السلام ایک کو قبر وچوں نکلا. تو خیر ساڈے ملک کے اندر جنیاں یونیورسٹیاں نے، کالج نے، سکول نے، دفاتر نے، انہوں کا نظام عیسوی تاریخ کے مطابق چلتا ہے اور جس وقت یہ سال مکمل ہوتا ہے، ختم ہونے کے قریب آتا ہے تو پھر بڑے بڑے حالوں کے اندر، بڑیاں بڑیاں سیرگاہوں کے اندر، بڑے بڑے حکومتی مقامات کے اندر ایک تقریب منعقد کی جاتی ہے اور ادھروں پرانا سال ختم ہوتا ہے، نویں سال کا آغاز ہوتا ہے تو وہ کام کیتا جاتا ہے جڑا مجوسی کرتے ہیں. آسمان وال اگ کے گوڑے پھینکے جاتے ہیں، چھریاں پٹاخے چلائے جاتے ہیں اور مختلف رسومات جہاں نے وہ کی جاتی ہیں. لڑکے اور لڑکیاں مل کے ڈانس کرتے ہیں اور ایک ایسا ماحول جڑا ہے وہ دنیا کے اندر پیدا کر دیتا جاتا ہے کہ جڑا ایک غیر مسلم کا ماحول ہے اور وہ دے اندر مسلمان بھی ملوث ہوتے ہیں. انہوں نے یہ پتہ نہیں کہ ساری زندگی کا ایک سال ودیا نہیں، ساری زندگی کا ایک سال گھٹ گیا اور گزریا ہوا وقت جڑا ہے وہ افسوس کرنا چاہیے نہ کہ خوشی کا اظہار کرنا چاہیے. انسان سوچے سمجھے کہ میرا پچھلا سال کس طرح کا گزریا، نیکیاں والا گزریا یا برائیاں والا گزریا، اور آئندہ اگر میرا برائیاں والا یہ سال گزریا ہے تو انہاں برائیاں کو مٹان واسطے میں کہڑیاں کہڑیاں نیکیاں کرنی. غور و فکر تو اس بات پہ کرنا چاہیے سی، لیکن غور و فکر کی بجائے لوگوں نے رنگ رلیاں بنانیاں شروع کر دیا اور تماش بینیاں شروع کر دیتی اور مختلف اللہ کو ناراض کرنے والے کام کرنے شروع کر دیتے. حالانکہ اللہ رب العالمین قرآن مجید کے اندر فرماتا ہے کہ انسان جیڑا ہے انہوں ہمہ وقت یہ سوچ اپنے اندر پیدا کرنی چاہیے کہ کہڑیاں کہڑیاں چیزاں نے جنہوں میں اپناواں تو میرا تزکیہ نفس ہو جائے، میرا دل، میری جان، میرا دماغ جڑا ہے
وہ برائیاں تو پاک ہو کے نیکیاں وال مائل ہو جائے، نیکیاں کرنے والا بن جائے۔ اور جس وقت انسان برائیاں نو چھڈ کے نیکیاں نو کرنے والا بن جائے گا، اللہ رب العالمین فرماندے نے پھر اس بندے دا تزکیہ نفس ہو جائے گا، وہ دا نفس پاکیزہ ہو جائے گا، وہ دا دل صاف ہو جائے گا، وہ دا دماغ جڑا وہ صاف ہو جائے گا۔ اور پھر ساڈی طرفوں وہ دے واسطے یہ بشارت ہے، کیڈی بڑی بشارت۔ اللہ خود فرماندے نے قد افلح من زکاہا، وہ جن نے اپنے نفس نو پاک کر لیا وہ کامیاب ہو گیا۔ وقد خاب من دساہا، اور ناکام ہو گیا وہ بندہ جن نے اپنے نفس نو گدلا کر لیا، میلا کر لیا، کہ بجائے اللہ کا شکر ادا کرن دے، بجائے اللہ کی بندگی کی طرف لوٹن دے، بجائے نیکی کرن دے، وہ برائیاں وال میل ہو رہا ہے اور کھیل تماشیاں میں لگا ہوا ہے اور اپنے وقت نو برباد اور ضائع کر رہا ہے۔ ایسا بندہ جیڑا وقت خواب من دساہا، ناکام ہو گیا وہ بندہ جن نے اپنے آپ کو گدلا کر لیا، میلا کر لیا۔ اور اللہ رب العالمین نے دوسری جگہ تے جیڑا اپنا تزکیہ نفس کرتا ہے وہ دے واسطے جزا کیڑی بیان کیتی ہے؟ اللہ کا قرآن گواہی دیتا ہے۔ اللہ فرماتے نے جنات عدن تجری من تحتها الانہار خالدین فیہا وذالک جزاء من تزکا، میں انواع وسیع بہاراں والی جنت عطا کریں گے۔ ایتھے عدن دا معنی مفسرین نے کیتا ہے بہاراں والی جنت۔ موسم بہار ساڈے وچ آندا، طبیعتاں حشاش بشاش ہو جاندیاں نے اور خوشی دا اظہار لوگ کرتے ہیں۔ موسم بہار نو ہر ایک پسند کرتا ہے۔ اللہ رب العالمین وہ جس طرح ایتھے انسان موسم بہار نو پسند کرتے ہیں، قیامت والے دن اللہ رب العالمین تزکیہ نفس کرنے والے نو بہاراں والی جنت عطا کر دے گا، جدے تھلے نہراں رواں دوان نے، خالدین فیہا، ہمیشہ ہمیشہ وہ دے اندر رہن گے۔ اور اللہ رب العالمین فرماتے ہیں وَذَالِكَ جَزَاءُ مَن تَزَكَّىٰ، یہ بدلہ ہے اس بندے دا جڑے اپنے آپ نو پاک کر لیتا ہے۔ اور تیسرا مقام اللہ رب العالمین نے کمال کر دی تھی۔ اللہ رب العالمین فرماتے ہیں قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی بل تؤثرون الحیاۃ الدنیا والآخرۃ خیر وابقی ان ھذا لفی الصحف الاولی صحف ابراہیم وموسیٰ۔ تحقیق کامیاب ہو گیا وہ آدمی جن نے اپنے نفس نو پاکیزہ بنا لیا، اپنے نفس نو پاک کر لیا، اپنے دل نو صاف کر لیا، اپنے دماغ کے جان نو صاف کر لیا۔ وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّى، اور انہیں اپنے رب دا نام لیا، فَصَلَّى، اور اس تو بعد اس نے نمازاں پڑھنیاں شروع کر دیتیاں۔ امام کل کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اینا آیات دی تفسیر اینا لفظاں دے نال کردے ہوندے سن۔ وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّى، مایا جڑا اپنے رب دا نام لیندا ہے، رب دا نام کنا لفظاں دے نال لینا ہے؟ امام کائنات نے فرمایا ساریاں کلاماں وچوں زیادہ محبوب کلام اللہ دی طرف کیڑی کلام ہے؟ اللہ فرماندے نے پیارے پیغمبر دی زبانی رب نے وضاحت کروا دیتی، احب الکلام اللہ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ۔ ساریاں کلاماں نالوں زیادہ پسندیدہ کلام میرے رب دے نزدیک اللہ جی تسی پاک ہو، ساریاں تعریفاں تہاڈے واسطے، اللہ تہاڈے تو علاوہ کوئی الہ مشکل کشا حاجت روا کرنے والا نہیں، اللہ تسی سب تو وڈے ہو، لا حول ولا قوت الا باللہ۔ اللہ میرے اندر طاقت نہیں کہ میں گناہاں کو بچ سکاں، اللہ میرے اندر طاقت نہیں کہ میں نیکیاں کما سکاں، الا
बिल्ला मगर अल्लाह तेरी तौफीक दे नाल। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने मेरे बंदे ने सारियां तस्बीहां तहलीलां सारियां तकबीरां मेरे वास्ते कह दित्तियां, कुव्वतां ते ताकतां मेरे वास्ते मन लईयां। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने जुमले ते इहदी ज़बान विचों निकले ने लेकिन पसंद मैनू आ गए ने। अल्लाह के दुआ करया करो कि अल्लाह रब्बुल आलमीन ये अल्लाह दियां यादां करन दी अल्लाह तौफीक अता फरमाए, अल्लाह दा जिक्र करन दी तौफीक अता फरमाए। और दूसरा इन्हां कलमियां दा अजर की है, इमाम कुल कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ये ऐसे कलिमात ने सुबहान अल्लाहि वल्हम्दुलिल्लाहि वला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। ये ऐसे कलिमात ने जिन्हां कलिमात को प्यारे पैगंबर ने फरमाया अल बाकियातुस सालिहात, एक बाकी रहने वाले नेक अमाल ने। मसलन एक बंदा 10 मरतबा रोजाना एक कलमे का विरद करता है, 20 मरतबा इस कलमे का विरद करता है। खुश नसीब है जिहड़ा 50 मरतबा इस कलमे का विरद करता है, उस तो ज्यादा खुश नसीब वो बंदा जिहड़ा 100 मरतबा रोजाना एक कलमे का विरद करता है। अल्लाह रब्बुल आलमीन दा बंदा आखिरकार जिंदगी गुजार गया, फौत हो गया, रब्बुल आलमीन फरिश्तियां नूं बुलांदा है, ओ मेरे फरिश्तों फलां जगह ते फलां बंदा फलां दा बेटा ए कलमे कहंदा हुंदा सी, ए कलमे मेरी तरफ बुलंद हुंदे सन, ए कलमे मेरी तरफ लैके तुसीं आंदे सो, हुण क्यों नहीं लैके आंदे? हालांकि रब्बुल आलमीन नूं पता है कि मेरा बंदा दुनिया तो जा चुकिया है। फरिश्ते कहंदे ने अल्लाह वो ते तेरा बंदा फौत हो गया है। अल्लाह फरमाते ने अच्छा दसो ये कितनी मरतबा कलमियां दा विरद करदा हुंदा सी, कितनी मरतबा कलमे अपनी जुबान नाल दुहरांदा हुंदा सी? फरिश्ते कहंदे ने अल्लाह 10 मरतबा, अल्लाह फलाना बंदा 20 मरतबा, फलाना बंदा 50 मरतबा, अल्लाह तेरा फलाना बंदा 100 मरतबा एक कलमे कहंदा हुंदा सी। अल्लाह फरमाते ने अच्छा इन्हां दा कितना सवाब बनदा सी रोजाना? अल्लाह इन्ना सवाब बनदा सी। अल्लाह फरमाते ने मेरे बंदे दी मौत ने इन्हां कलमियां दे कहण तों रोकिया होया है जिन्ना सवाब ओदी जिंदगी दे अंदर कलमे कहण तो बाद तुसी तहरीर करदे सो, उन्ना सवाब ओदे मरण तो बाद ओदे खाते दे अंदर नोट करदे जाओ। कद अफलह मन तज़क्का व ज़करा अस्मा रब्बिही फसल्ला बल तुसिरूनल हयातद दुनिया वल आखिरतु खैरुन व अबका इन्ना हाज़ा लफ़िस सुहुफ़िल ऊला सुहुफ़ि इब्राहीम व मूसा। अल्लाह फरमाते ने कामयाब वो बंदा जिन्हें अपने नफ्स नूं पार कर लिया, वज़ा कर अस्मा रब्बी ते अपने रब दा नाम लिया, फसल्ला ते नमाज पढ़ी, किते तहज्जुद दी नमाज पढ़दा है, किते नफल नवाफिल अदा करदा है, किते फर्जां दी अदायगी करदा है। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने मेरे बंदे दा एक एक सजदा मेरे यहाँ नोट हो रहा है। इस सजदे दी वजह नाल अगर मेरा बंदा बिलफर्ज अपने गुनाह दी वजह नाल जहन्नम दे अंदर भी चला गया ते इमाम कायनात ने फरमाया वो सारे जिस्म नू अग झुलस के रख देगी, लेकिन जड़ी पछानी सजदे वास्ते जमीन ते लगी है ओनू जहन्नम दी अग भी कुछ नहीं करेगी। कुर्बान जावा मैं प्यारे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सच्चे मुत्तबे सच्चे उम्मती दे उत्ते कि जिन्हें प्यारे पैगंबर दी बातां मन के ए काम कीते ने अल्लाह रब्बुल आलमीन ने ओदे दर्जात बुलंद कर दिते। और इसे अंदाज दे नाल इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जेड़ा बंदा रोजाना फर्जा को इलावा 12 रकता अदा करता है, 2 फजर दियां सुनतां और 6 जड़ियां ने वो जोहर दियां सुनतां और 2 मगरब दियां सुनतां, 2 इशा दियां सुनतां, जेड़ा ये 12 रकता फर्जा तो इलावा अदा करता है, अल्लाह रब्बुल आलमीन हद्दे निगाह तक फैलिया होया महल दे वास्ते जन्नत विच तमीर कर देंदा है।
قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی بل تؤثرون الحیات الدنیا. لوگوں تہاڈی عادت بن چکی ہے کہ تسی دنیا دی زندگی نو ترجیح دیندے ہو، حالانکہ آخرت بہتر اور باقی رہن والی ہے. دنیا دی زندگی نو ترجیح دیندے ہو. دنیا کی رنگینیاں دے اندر بندہ غافل ہو کے اپنے رب نو بلا دیندا ہے. اور اللہ رب العالمین فرماندے نے ومن اعرض عن ذکری، جڑا میری یاد تو پھر منہ موڑدا ہے، اللہ رب العالمین فرماندے نے کہ اسی او دی معیشت بھی تنگ کر دینے ہاں، اور جڑا میری یاد تو منہ موڑدا ہے نقیض لہ شیطانا فہو لہ قرین، او دے نال پھر اسی شیطان نو لا دینے ہاں، اور شیطان دا بہت برا ساتھی ہے. اگر نیکی کرن دا ارادہ بھی کردا ہے تے انہوں نیکی کرن ہی نہیں دیندا. پہلی چیز اپنے نفس دا تزکیہ کرو، اور جیڑا نفس دا تزکیہ نہیں کردا اللہ رب العالمین کل قیامت نو 5 سزاواں دے گا. جزاواں بھی بڑیاں نے اس بندے واسطے جڑا نفس نو پاک کر لیندا ہے، سزاواں بھی بڑیاں نے اس بندے واسطے جڑا اپنے نفس نو گدلا کر لیندا ہے. اٹھا سورہ آل عمران، اللہ دا قرآن کہتا ہے ان الذین یشترون بعہد اللہ وایمانہم ثمنا قلیلا اولئک لا خلاق لهم فی الآخرہ ولا یکلمہم اللہ ولا ینظر الیہم یوم القیامۃ ولا یزکیہم ولہم عذاب علیم. مایا جڑے لوگ اللہ دے نال وعدہ کیتا ہویا اور اپنی قسماں نو تھوڑی قیمت دے اندر فروخت کر دیندے نے، تھوڑی قیمت دے بدلے دنیا دے بدلے آخرت دے سارے معاملات ہی ترک کر دیتے نے. چند ٹکیاں دی خاطر انہیں دین نو قربان کر دیتا ہے، چند ٹکیاں دی خاطر اسلام ہی چھڑ دیتا ہے، چند ٹکیاں دی خاطر پیارے پیغمبر دی پیروی چھڑ دیتی ہے، چند ٹکیاں دی خاطر رب دے رسول دی اطاعت ہی چھڑ بیٹھا ہے. وَإِيمَانِهِمْ تے اپنی قسماں نو فروخت کر دیندے نے تھوڑی قیمت دے عوض اندر. چند ٹکیاں دی خاطر جھوٹھی قسم چک گیا، اور بدبخت نو پتہ ہی نہیں کہ کتنے عظیم رب کی تو قسم اٹھا رہے ہیں. چند ٹکیاں دی خاطر ہے تو جھوٹا ہے، لیکن ایڈی وڈی قسم چک لیا. اللہ رب العالمین فرماندے نے اولئک لا خلاق لهم فی الآخرہ، کل آخرت دے اندر انہاں دا کوئی حصہ بھی نہیں ہوئے گا. حصے تو مراد کی انہاں دے کسے عمل دا انہاں نو اجر نہیں دتا جائے گا. اللہ تے بڑیاں نمازاں پڑھتے رہے، بڑے روزے رکھتے رہے، بڑے حج عمرے کرتے رہے، ہر سال حج بھی کرتا رہا ہے، اور سال دے دوران یہ 12 عمرے بھی کرتا رہا ہے. اللہ فرماندے نے کرتا رہا ہے، اسی یہ نیکی دی وجہ نال اینو دنیا دے اندر ہی مالا مال کرتے رہے ہیں. ایک لاہور دا بندہ ہے، مدینے کے اندر جا کے چھوٹے پائے پکا کے عمرے کرنے والوں حج کرنے والوں تقسیم کرتا ہے. ہر سال، ہر مہینے، بلکہ ہر ہفتے جمعہ جڑا وہ حرم جا کے ادا کرتا ہے، حرم نبوی دے اندر. لیکن بدعت پھر بھی نہیں چھڑدا. رب اینا نوازدا جا رہا ہے، اینا نوازدا جا رہا ہے.
ਉਹਦੇ ਕੋਲ ਉਹਦੀਆਂ ਦੌਲਤਾਂ ਸੰਭਾਲਣੀਆਂ ਹੀ ਬਸ ਤੋਂ ਬਾਹਰ ਹੋ ਗਈਆਂ ਨੇ। कल क्यामत का दिन होएगा, कहेगा मैं ते नाश्ते करवांदा रहा मस्जिद नबी दे अंदर। अल्लाह कहेगा हाँ करवांदा रहा। अजलना लहुम फी हाज़िहिल हयात दुनिया, तेरे जड़े जितने भी नेक अमाल सन वो असी उन्हां दा बदला दुनिया दे अंदर जल्दी तेनू दे दिता। तेरे सारे अमाल हवा मंसूरा, कूड़ा क्रिकेट बना के रख देते, जिवें कूड़ा क्रिकेट हवा में उड़ के दूसरी जगह पे चला जाता है। तेरे अमाल जिहड़े ने सारे दे सारे रहेगा हो गए। तू आखिरत वास्ते कीता ही कुछ नहीं। तू ते अल्लाह दे मुआदे नूं ही थोड़ी कीमत दे बदले फरोख्त कर दिता। अल्लाह दे नाल मुआदा सी की कीता, अलस्तु बिरब्बिकुम कालू बला, और लोगों क्या मैं ताड़ा रब हाँ कि नहीं। सारे ने यार मेरवा अंदर ये वादा किया, अल्लाह क्यों नहीं। फिर रसूलों ने आके सानू वो वादा याद भी कराया। किस अंदाज दे नाल सारे रसूलों ने आके किया कि कुल ला इलाहा इल्लल्लाह, अल्लाह तो इलावा कोई इला मुश्किल कुशा हाजत रवा करने वाला नहीं। असी वादे नू पक्का भी कर लिया, लेकिन फिर रब दी जात नूं शिरक, फिर रब दी जात दे नाल दूसरे नूं खड़ा कर दिता। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने उलाइका ला खलाक लहुम फिल आखिरह वला युकल्लिमुहुमुल्लाह। दूसरी सजा रब ये देगा, उन्हां दे नाल रब्बुल आलमीन शफकत वाली कलाम नहीं करेगा। शफकत वाली कलाम की हुंदी है? नरमी वाली गुफ्तगू। और किन्ना न रब करेगा? ईमान वाले न। गलतियां हो गई, रब ने बुला लिया इधर आ। हदीस के अंदर आंदा है रब अपनी कनफ दे थले बगल दे थले उन्होंने जगह देगा, उत्ते किबरिया की चादर पा देगा। इंज करके रब झांकेगा, बंदा बड़ा परेशान, मालिकुल मुल्क ने फड़ लिया। अज रब दी कचहरी में आ गया वां, रब दी कनफ दे थले खलोता वां। इत्थे ते इनकार ही किसी चीज का नहीं हो सकता। रब ने पकड़िया ओ बंदे दस फलां वक्त फलां जगह ते फलां गुनाह का काम कीता सी, अल्लाह हो गई सी गलती। दूसरा काम, तीसरा काम, कोई 1000-1500 गुनाह रब उस वक्त गिनवाएगा, इकरार करता जाएगा। अल्लाह रब्बुल आलमीन फरमान गया वे शफकत वाली कलाम होने लगी। कद सतर तो फिद दुनिया वाना अगफिरुल यौम। ओ बंदिया इन्हां सारियां ऐबां ते, इन्हां सारियां गुनाहां ते, इन्हां सारियां जुर्मां ते मैं दुनिया दे अंदर तेरे ते पर्दा पा दिता। जा मैं तेनू कहना वा अज दे दिन मैं इन्हां सारियां नू बख्श दिता। बदबख्त ऐसा है जिन्हें अपने नफ्स नू मैला किया होया है। अल्लाह रब्बुल आलमीन दा कुरान कहंदा है वला युकल्लिमुहुमुल्लाह, रब इन्हां नाल शफकत वाली कलाम नहीं करेगा। वला यंजुरु इलैहिम यौमल क़ियामा, और क़यामत दा दिन होएगा रब नजरे करम नाल वेखेगा भी नहीं। कलाम ही सख्ती वाली, करम दी नजर ही उन्हां ते नहीं होएगी। ये बंदा जरा गुनाहगार फड़िया गया, ये नजर भी करम वाली हो रही, बगल दे थले लैके रब देखण लिया। शफकत वाली कलाम भी रब कर रहा है, लेकिन इस बदबख्त दे नाल ना शफकत वाली कलाम और ना ही
نظر کرم کہ جڑی کرم دی نظر پہ جائے بندے دے گناہ ہی معاف کر دیتے جان. سختی والی کلام ہوئے گی جی میں اتنے نہیں ماں کہہ دیں پتر گستاخی والی بات کرے نا دفع ہو جائے دور ہو جائے خبردار میرے لاگے ہے. تے کدی وہی ماں شفقت والی کلام کر دیے دوسرے بیٹے نے بڑا پیار کر رہی اے میرا پتر بڑا چنگا ہے انہیں میرے کدی دھوکہ نہیں دیتا. وہ شفقت والی کلام ہے دفع دور والی سختی والی کلام ہے. تے اینا بدبختہ نہ رب سختی والی کلام کرے گا. جس ویلے مشرک سارے پاسوں ناکام ہو جائے گا کتے شیطان نو کہے گا کر کچھ تیرے کہن تے مسجد خالی کیتی سینما آباد کیتا برائیاں کرتا رہا نیکیاں چھڑ دتیاں تیرے کہن تے شیطان علی جواب دے جان گے. پھر فرشتیاں نو کہن گے فرشتے بھی جواب دے جان گے. پھر اپنے جنہاں نو دنیا دے اندر پکار دے رہے انہاں نو کہن گے وہ بھی جواب دے جان گے. پھر جہنم دے دروگے سب تو بڑے مالک نو آواز دیں گے وہ بھی جواب دے جائے گا. تے پھر پتہ کی کہیں گے ربنا غلبت علینا شکوتنا اللہ ہماری بدبختی ساڑھے تے غالب آ گئی اسی ظلم کرنے والے سان اللہ سانو معاف کر دے. تے اللہ رب العالمین ان سختی والی کلام کرے گا قال اخسؤوا فیہا ولا تکلمون. اور جہنم دے اندر ذلیل ہو کے رہو میرے نال بات کرن دی بھی ضرورت نہیں. ولا يكلمهم الله ولا ينظر إليهم يوم القيامة ولا يزكيهم. جنہاں اپنے نفس نو دنیا دے اندر پاک نہیں کیتا کل قیامت نو رب بھی انہاں نو پاک نہیں کرے گا. کوئی گناہ انہاں دا دور نہیں کیتا جائے گا ہٹایا نہیں جائے گا گناہ تو صاف نہیں کیتا جائے گا. اور انہاں واسطے دردناک عذاب ہے. دوستو ایک عذاب عظیم ہے ایک عذاب علیم ہے. عظیم بہت بڑا عذاب وہ دنوں بھی زیادہ سخت جڑا عذاب ہے وہ عذاب علیم ہے. تسی پوچھو گے کیویں ایک بندے نو سزا ہو گئی ہے قتل دی اینو قتل کر دیو صفا ہستی تو مٹا دیو وہ دے واسطے عذاب عظیم پتہ کی ہے. جلاد نو تلوار پکڑا دی جائے یک مشت مارے وہ دی گردن تے تلوار مار کے انہوں قتل کر دے گردن اڑاتی ہے. عذاب عظیم ہے. عذاب علیم کی ہے پہلو وہ دے ناگرہ نو کھچیا جائے پھر وہ دے پورے پورے نو کٹیا جائے بازوان دے ٹکڑے ٹکڑے کیتے جان لتان دے ٹکڑے ٹکڑے پیران دے ٹکڑے ٹکڑے کیتے جان آخر تے دی جان کٹی جائے. اے عذاب علیم ہے. جہنمی پھر جہنم دے اندر سختیاں بھی 5 سزاواں آخرت دے اندر انہاں دا کوئی حصہ نہیں. رب شفقت والی کلام نہیں کرے گا نظر کرم نہ رب نہیں ویکھے گا انہاں نو گناہاں تو پاک نہیں کرے گا انہاں دے گناہاں نو رب بخشے گا نہیں. اور انہاں واسطے دردناک عذاب 5 سزا جڑے اپنے نفس نو گدلا کرتے ہیں اور نفس گدلا کدے نال ہوندا برائیاں نال. امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس ویلے بندہ گناہ کردا ہے رب سیاہ رنگ دا نقطہ وہ دے دل تے لا دیندا ہے. اگر وہ گناہ تو تائب ہو جائے رب کو معافی مانگ لے رب وہ دے نقطے نو صاف کر دیتا ہے. اور اگر گناہ تو معافی نہیں مانگتا تائب نہیں ہوندا چھڑدا نہیں اپنی غلطی پھر کردا دوسرا نقطہ لگ جاتا ہے حتیٰ کہ سارا دل ہی سیاہ ہو جاتا ہے. دوستو تہاڈا دل یہ تہاڈا آئینہ ہے شیشہ ہے
ایک بندہ آیا پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آگے کہنے لگا اللہ دے نبی جی منو دسو مال بر و مال اسم گناہ کیے تے نیکی کیے. امام کائنات نے فرمایا استفت نفسا کا وہ اپنے دل نو پوچھ اپنے نفس کو پوچھ نیکی کیے تے برائی کیے. اللہ دے پیارے پیغمبر میں تے تہاڈے کول پوچھن واسطے آیا تسی اگوں مینوں کہہ دتا تو اپنے دل کول پوچھ. ایدی وضاحت فرما دیو. آپ نے فرمایا جڑا کام کرے تیرے دل نو اطمینان ہوئے تینو سکون مل جائے تم خوشی محسوس کرے. اگر کسی دا دھیان پہ جائے کہ یار مینوں فلاں بندے نے نیکی دا کام کردے دیکھ لیا مطمئن بھی ہو گیا تو دل نو سکون بھی بڑا ملیا ہے ذہن دا قرار بھی ہو گیا ہے سمجھو نیکی دا کام میں کرتا جا. تے جیڑا کام کرن لگے ماں کا فی صدرے کا تیرے دل دے اندر کھٹکے پیدا ہو جان اور تم نہ پسند کریں کہ کدے لوکی نہ ویکھ لین میرا ابا نہ ویکھ لے میری اماں نہ ویکھ لے میرا بھائی میری بہن نہ ویکھ لے میرے دوست دا باپ نہ ویکھ لین کہ میں بھی ایک کام دیا کروں. او گناہ دا کام میں فدا ہو انہوں چھڑ دے. اے ہے انسان دا نفس دا زندہ ہے او ہے اچھائی ہوتے ہے برائی ہوتے. رب نے اینا بنایا تیرے دل نو اینا صاف ہوئے گا تیرے چہرے دے داغ دسے گا. جدھر اینے دا رخ کرے گا اوتے کوئی کمی کوتاہی ہوئے گی تینوں بیان کرے گا کہ جدوں شیشہ ہی سیاہ ہو جائے دسے گا. اور جدوں دل برائیاں نال سیاہ ہو گیا وقد خواب من دسا ناکام ہو گیا وہ بندہ جنہیں انہوں گدرا کر لیا. کل قیامت نو کہے گا کہ شاید میرا تزکیہ ہو جائے. اللہ فرماتے ہیں ولا یزکیہم رب انہاں نو گناہاں تو پاک بھی نہیں کرے گا. وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ انہاں واسطے دردناک عذاب ہے. اللہ کے دعا کریا کرو کہ سانو اپنے دل دیاں صفائیاں رب کرن دی توفیق عطا فرمائے نفس دا تزکیہ کرن دی توفیق عطا فرمائے. گناہاں کو بچیا کرو نیکیاں وال میل ہو جا کرو. اور دوسرا انسان نو اپنی عمر تو فائدہ حاصل کرنا چاہیے. تیری زندگی دا ایک ایک لمحہ تیرے واسطے بڑا قیمتی ہے. پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرما صحابہ دا جم کٹھا دو بندے آئے آگے دونوں نے کلمہ پڑھ لیا. جس نے کلمہ پڑھیا ایک میدان سجیا سی مسلمان ہونے تو بعد گیا جہاد دے میدان اندر شہید ہو گیا. دوسرا بندہ سال بعد شہید ہویا یا سال بعد فوت ہو گیا تے صحابہ نے دعاواں کرنی شروع کیتیاں دوسرے بندے واسطے. اللہم علیکم بصاحبہ اللہ اینو دے صاحب نال ملا دے اے دے ساتھی نال جنت دے اندر ملا دے. پیارے پیغمبر نے سن لیا. آپ میں آؤ کیڑی دعاواں کر رہے ہو؟ اللہ دے نبی جی دعا کر رہے ہیں کہ جتھے دا بھائی سال پہلا شہید ہو کے گیا اللہ انہوں بھی اتنے پہنچا دے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ یہ سال دیا نمازاں یہ سال دے روزے سال دے ذکر اذکار سال دے صدقہ و خیرات وہ کدھر گئے؟ اینو رب نے نمازاں پڑھن دی وجہ نال روزے رکھن دی وجہ نال ذکر اذکار دی وجہ نال صدقہ و خیرات دی وجہ نال اے دے ساتھی نال اینا بلند کر دیتا ہے کما بین المشرق والمغرب
जिन्ना मशरक तो लैके मगरब तक का फासला है। अवलम नुअम्मिरकुम मा यतज़क्करु फीहि मन तज़क्करा वजाअकुमुन नज़ीर फज़ूकू फमा लिज़्ज़ालिमीना मिन नसीर। और क्या तानू उम्र नहीं दिती? उस उम्र दे अंदर जिन्ने भी नसीहत हासिल करनी सी वो नसीहत हासिल कर सकता सी। सही मुस्लिम के अंदर रवायत है, प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जेड़े बंदे नू रब ने उम्र दी 60 साल की उम्र उन्हें गुजार ली, कल क्यामत दे दिन ओदा कोई उज़र नहीं मन्निया जाएगा। कहेगा ना अल्लाह मैनू मोहलत नहीं मिली, अल्लाह मेरे अंदर समझ नहीं सी आएगी। अल्लाह कहेगा झूठ बोलना है, 60 साल किथे गुजारे नहीं, हुण तू आने मैनू मोहलत नहीं मिली। असी ते तेनू कामिल मुकम्मल समझ और तेरे बालग होने तो बाद दे दी, फिर तेरी अकल नू मुकम्मल किया 40 साल के अंदर, अगले 20 साल किधर गए ने? कोई तेरा उधर कामरे कबूल चल जहन्नम अंदर। और इस उम्र के अंदर वजाअकुमुन नज़ीर, ताडे को डरान वाले भी आए, मेरे पैगंबर भी आए, मेरे पैगंबरां तो बाद मुबल्लिगीन भी आए, उन्होंने तुहानू सारियां बातां समझा दित्तियां, तुसी राह रास्ते नहीं आए। फज़ूकू फमा लिज़्ज़ालिमीना मिन नसीर, हुण जहन्नम के अंदर अजाब चखो, ताडे वास्ते कोई मददगार भी नहीं होएगा, खबरदार ताड़ी कोई इमदाद भी नहीं करेगा। इस वास्ते दोस्तों उम्र नू गनीमत जाने करो। प्यारे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ला तज़ूलु कदमा अब्दिन, बंदे दे कदमां नू हिलन नहीं दिता जाएगा, रब दे सामने खलोता रहेगा जब तक 5 चीजों का जवाब नहीं देगा, उस वक्त तक उथे ही खड़ा रहेगा। पहला सवाल अन उमरिही फीमा अफनाहु, पूछा जाएगा उम्र किथे फना कर आया। वान इल्मिही फीमा फाला, ये सही तिरमिज़ी के अल्फाज में पढ़ रहे हैं। उन्होंने पूछा जाएगा तेन इलम दिता सी, इलम के मुताबिक की किया, फीमा मेरा फीमा फाला की करके आए। वान मालिही मिन ऐना इक्तसबहु व फीमा अनफकहु, माल के मुतल्लक 2 सवाल होंगे। कमाया किवें? सूद के जरिए, रिश्वत लैके लोगों का माल हड़प करते रहे, ते खर्च किथे किथे कीता ही। कमाई सही होवे फिर सही जगह ते खर्च करया करो। कईयां दी कमाई खून पसीने दी, जिस खर्च करने की वारी आती है वो खेल तमाशे के अंदर ही खर्च कर देते, कंजरिया के पैसे सुटन दे। कैसी तेरी सोच, कैसी तेरी अकल, कैसा तू बेवकूफ आदमी है, इन्होंने उत्ते सुटन की ये पहले रजियां ने। गवांढी तेरा भुखा मरदा चवला, उन्होंने कभी 10 रुपये नहीं दिते, कंजरियां ते तू लखां दे लख निशावर कर रहे। हाय, पहला सवाल माल कमाया किस तरह, दूसरा सवाल खर्च किवें कीता ही। वाहन शबाबेही, 5वां सवाल जवानी दे बारे होएगा। फीमा अबलाहु, ओ किथे इनू मुसीबा कर दिता ही। जवानी दे आलम अंदर
بندہ وہ کام کر سکتا ہے جڑا بڑھاپے وچ نہیں کر سکتا. پیارے پیغمبر دا کلمہ پڑھیا باپ بیٹے نے اکٹھا. حضرت مان بن یزید رضی اللہ تعالیٰ عنہما، مان بیٹا سی، یزید انہوں دا باپ سی. اے یزید بن معاویہ وہ نہیں، اے یزید ہو رہے جیسے کلمہ پڑھ لیا تو ہن زندگی گزارنی شروع کر دی. بیٹا جوان ہو گیا. باپ نے کی کیتا؟ بیٹے کو کاروبار بھی بنا کے دیتا، مکان بھی بنا کے دیتا، شادی بھی بہترین کرانے اندر کرا دی. نال کہتا پترا ہوں خود کمانا ہی تے خود کھانا ہی، ہوں میرے بھروسے تے نہ رہی. ہوں وہ بیٹے نے باپ دے سر تے بڑی یاشی کی سی، آنن فانن سارا مال تباہ کر دیا. ابے کو آیا ابا جی کوئی شاید گھر نہیں آئی، حتیٰ کہ پکان واسطے آٹا بھی کوئی نہیں، کوئی آٹا دانے دے دیو. انہیں کہا پترا تینوں میں کہتا سی اے تیرا کاروبار ہی، اے تیرا مکان ہی ہے، تیری بیوی کمانا ہی تے کھانا ہی، چلنا چاہ کوئی چیز نہیں ہے تیرا میرے کو تیرے واسطے. آندا ابا جی ادھار دے دو. آندے نے ادھار نہیں دینا، اج دیا گا کل پھر منگنا آ جائے گا. ایسا نہیں ہوتا. خیر حضرت مان نے نبی اسلام کی تربیت حاصل کی سی، ہے نیک آدمی سی، مسیطے بڑھ گیا. اور مسجد بھی کیڑی؟ مسجد نبوی. امام کائنات نے جس مسجد کے بارے اعلان کیتا کسے نبی دی ذاتی طور پہ بنائی ہوئی مسجد اے مسجد نبوی ہے، اور کسے نبی دی بنائی ہوئی اے آخری مسجد ہے. مسجد نبوی آخری مسجد، میں آخری نبی قربان جاواں. اس مسجد کے اندر نماز رات تہجد پڑھ رہا. ادو لائٹاں لوٹاں کوئی سن، نہ دیوے نہ موم بتیاں، اندھیرے اندر نماز پڑھ رہے. تے یزید نے اپنے رقم وچوں کافی ساری رقم کڈی. یار جیڑا کوئی نیک بندہ نہ مسیتے اج مینوں ملیا رات تہجد پڑھدا، اے رقم میں انہوں دینی. وہ رقم جس وقت لے کے گیا تو بیٹا نماز پڑھن دیا سی. باپ نو کوئی پتہ نہیں ہے میرا بیٹا ہے مان. وہ لاگے رکھ کے نا مسلے دے پیسے، آندا وہ نماز گیا اے جڑی رقم تیرے لاگے میں رکھ کے جا رہا ہے یہ تیری ہے، جی میں مرضی استعمال کری. وہ باپ نے تے نہیں پہچانا بیٹے نو، بیٹے نے پہچانا کیونکہ بیٹے نے سامنے بات جو کر دیتی. جس ویلے بات کر دیتی وہ بیٹے نے رقم چکی. نماز پڑھنے تو بعد صبح دی نماز پڑھنے واسطے پھر آیا مسجد کے اندر. اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اج دوپہر دا کھانا میرے گھر تے نال ابے یزید نو بھی دعوت دیتی. ابا جی اج روٹی میرے ہلوں کھایا جے. آندا ہوئے کل تے پیسے دھارے منگن ڈیا سے، اج دعوتاں رکھیاں جی، پے کتوں آئے؟ آندا بعد دساں گا. وہ لمبا چوڑا دسترخوان تیار کیتا. اللہ دے نبی نے بھی روٹی کھادی، یزید نے بھی کھادی. آندا ہن دس پے کتوں لینی؟ آندا راتی تہجد پڑھ رہے سا مسجد نبوی اندر ایک بندہ آیا اللہ دا، وہ میرے مسلے لا کے پیسے رکھ کے چلا گیا. دے آندا ہے تیری اے انہاں پیسے دے کھانے منگائے نے تے پیسے اور بھی بڑے نے، کافی ساری رقم دے گیا نا. آندا وہ تے میں ایسا لم آنے کا، میں تے تینوں مراد ہی نہیں لیا، کر پیسے واپس. امام کائنات مسکرا پہ آپ نے فرمایا او یزید تیرے صدقے نو رب نے قبول کر لیا. اوے مان تیرا رب نے کس طرح خفیہ طور تے تعامل کرا دیتا ہے. اے رب دیاں مرضیاں، رب جس طرح مرضی دے. یہ نے چھپڑ پاڑ کے رب نے دیتا ہے. اللہ جن بھی نمازی آئے نے اس طرح انہوں نے رب روزیاں عطا فرمائے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس مان اپنے سامنے بٹھایا ہے تے آپ نے فرمایا او میرے مان
اغتنم خمسن قبل خمسن، وہ پانچ چیزاں تو پہلا غنیمت جان، شبابہ کا قبل حرم کا، اپنے جوانی نو بڑھاپے تو پہلا غنیمت جان۔ جوانی دے عالم اندر وہ بندہ وہ کم کر سکتا ہے جفا کشی دے نال جڑا بڑھاپے دے اندر نہیں ہوندا۔ اما عائشہ خود بیان کر دیا نے کہ اللہ دے پیارے پیغمبر جس ویلے عمر رسیدہ ہو گئے، آخذہ اللحم، پیارے پیغمبر دا جسم موٹا ہو گیا، تے امام کائنات بجائے کھڑے ہوندے بہ کے درجے پڑھنے لگ پے، جوانی دے اندر کھڑے ہو گئے، پیر سن جاندے سن، انہیں کھڑے ہوندے سن پیارے پیغمبر دے۔ ہن وہ بڑھاپے دے اندر ایڈے لمبے قیام نہیں ہوندے، اسے واسطے تے کہن والا کہندا ہے در جوانی توبہ کردن شیوائے پیمبری، وقت پیری گرگ ظالم میش ود پرہیزگار۔ جوانی دے عالم میں توبہ کرنا ہے پیغمبراں دا شیوا ہے۔ بڑھاپے دے اندر گرگے ظالم بھی کہندا ہے میں کدی کسے جانور نو تنگ نہیں کیتا، تو تنگ کرن جو رہا ہی نہیں۔ شیر کہندا ہے نا میں ہن کسے جانور نو تنگ نہیں کردا، تو تنگ کرنے کا جوگا ہوئے تو کرے نا۔ اس واسطے اغتنم خمسن قبل خمسن شباب قبل حرم کا، اپنی جوانی غنیمت جان بڑھاپے تو پہلا۔ اور دوسری چیز پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحتک قبل سقمک، اپنی صحت نو غنیمت جان بیماری تو پہلا، بیماری تو پہلا صحت غنیمت جان۔ امام کائنات نے فرمایا بیماری کے عالم اندر ایک بندہ تھا جبا سے اٹھتا ہے نہیں اٹھ سکیا، اللہ پوچھتے ہیں فرشتیاں نو یار وہ بندہ نماز نہیں پڑھن دیا، اللہ وہ بیمار، اچھا جو تندرستی کنیاں رکعتاں پڑھتا سی اللہ ہی نہیں، میں انہی رکعتاں دا ثواب لکھ دیا، میرے بندے دی بیماری نے انہوں رکعتاں پڑھنے تو روکیا ہے۔ اور صحت کے اندر رب دی زیادہ تو زیادہ بندگی کریا کر، جس ویلے تو بیمار ہوے رب تیرے کھاتے میں چونا ثواب درج کروا دے۔ اور باغینا کا قبلہ فقرے کا، اپنے غنی ہون نو غنیمت جان فقیری تو پہلا۔ اے دولتاں دا کوئی پتہ نہیں چلتا، اے تے بنیرے دا کہاں ہے، اج ایس بنیرے تے بیٹھا ہے کل اس بنیرے تے جا کے بیٹھ جائے گا۔ تے رب نے اج مال دیتا ہے کر صدقے خیرات، مال دیتا ہے کر نیکی دے کم، مال دیتا ہے کر مساجد دا تعاون، مال دیتا ہے رب نے وہ مدرسے تمید کروا، تو قبر میں چلا جائیں جب تک لوگ نماز پڑھتے رہن اور طالب علم مدرسے دے اندر تعلیم حاصل کرتے رہن، تیری قبر دے اندر ثواب سپلائی ہوندا رہے۔ اور امام کائنات جناب محمد چوتھی چیز فراغ کا قبل شغلک، اپنے فارغ ٹائم نو غنیمت جان مشغولیت تو پہلا۔ رب نے مہلت دیتی ہے، ٹائم ملیا تینوں، فارغ ہے تو رب دی یاد کر۔ ساڈے کی ہے تاش کھیڈن لگ پے، بڈھے بڈھے جوا کھیڈن رہے، وہ یار تو مسلمان ہے جوا تے حرام ہے، وہ تاش بہ کے کھیلن دیا وقت ضائع کرن دیا۔ تے کئی چھٹی کا دن ہوں آؤ یار کوئی شغل میلہ کر آئیے، استغفر اللہ، تینوں شغل میلے واسطے نہیں رب نے کلیا، تینوں رب نے کلیا کس واسطے؟ اپنی بندگی واسطے۔ وما خلقت الجن والانس الا لیعبدون، میں تے جنہ انسانوں پیدا ہی اپنی عبادت واسطے کیتا ہے۔ اور آخری چیز حیاتک قبل موتک، پنجویں چیز اپنی زندگی نو غنیمت جان مرن تو پہلا پہلا زندگی نو غنیمت جانیا کرو۔ ایک ایک لمحہ تہاڈا قیمتی ہے، ایک لمحہ نو تقسیم کرو کہ میں نے دن کے اندر اینے سپارے تلاوت قرآن مجید کی کرنی ہے، اینے نفل پڑھنے نے، اینا ذکر اذکار کرنا ہے، اے نبی کریم دی ذات اقدس دے اوتے اینی واری درود پڑھنا ہے، اینے گھنٹے بیٹھ کے درود پڑھنا ہے، اور میں اے کام جڑا اے محنت کرنی ہے
اور پیسہ کٹھا کرنا ہے غریباں مسکیناں نو تقسیم کرنا ہے. اینے میں مسیطے دینے نے, اینے میں مدرسے دینے نے, اینے میں گوانڈی نو دینے نے, اینے میں او فلاں میری ہمشیرہ جڑی کمزور ہے وہ دے کر بھیجنے. اے وقت دی تقسیم ہی کرو. اگر پچھلا سال ضائع ہو گیا, آئندہ سال اپنے نفس کا تزکیہ کر, اپنی عمر دی قدر کر, اپنی صحت دی قدر کر, اپنے او فارغ ٹائم دی قدر کر, اپنے گلی ہون دی قدر کر. انہاں ساری چیزاں دی قدر کر کے پھر انہاں دی تقسیم کر کہ میں ایک معاملات کیویں نبھانے نے. پھر تیرے واسطے نبی دے رب العالمین دی طرفوں قد افلح من زکاہا وقد خاب من دساہا. کامیاب وہ بندہ جن نے اپنے نفس کا تزکیہ کر لیا, اور ناکام ہے وہ بندہ جن نے اپنے نفس نو میلا کر لیا. اللہ کی دعا کرا کرو اللہ دلان دی صفائی کرن دی توفیق عطا فرمائے, دلان نو گناہاں تو پاک کرن دی توفیق عطا فرمائے, نفس نو اللہ نیکیاں وال میل کرن دی توفیق عطا فرمائے, جوانیاں رب اپنی بندگی دی اندر صرف کرن دی توفیق عطا فرمائے, عمر ساری دی ساری اللہ رب العالمین اپنی اطاعت اپنے حبیب دی اتباع دے اندر گزارن دی توفیق عطا فرمائے. اقول قولی ھذا سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب